ہے، اللہ کے علاوہ کوئی بھی دعا نہیں سنتا، اور ہمارا یہ عقیدہ ہے الحمدللہ، اور اسی پہ اللہ سبحانہ و تعالیٰ سے ہم دعا کرتے ہیں کہ ہمیں زندہ رکھے، اور اسی عقیدے پہ اللہ تعالیٰ ہمیں موت دے۔ اب بلا تاخیر تشریف لاتے ہیں، لاہور سے تشریف لائے ہوئے ہمارے معزز مہمان واعظ شیری بیان مقرر خوش الحان حضرت مولانا قاری عبدالرؤف ربانی صاحب حفظہ اللہ، میں ان سے ملتمس ہوں کہ تشریف لائیں اور قرآن و سنت کی روشنی میں اپنے خیالات کا اظہار فرمائیں۔ محترم جناب قاری عبدالرؤف ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام على أشرف الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله واتقوا الله لعلكم ترحمون وقال النبي صلى الله عليه وسلم من أحب أن يبسط له في رزقه وينسى له في أسره فليسر رحمه وقال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة قاطع أو كما قال حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی عظیم ببرکت اعلیٰ عرفا ذات پاک واسطے، جس مالک کائنات نے زمین بنائی آسماں بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا، او اللہ کلا ہی ہے، ان دا کوئی شریک نہیں، او وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، امام الہدا، امام اعظم، مرشد اعظم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار لا تعداد میری تواڈی طرفوں درود و سلام دیاں بارشاں ہون۔ عزیز دوستو، بزرگ بھائیو،
پردے اندر سماعت فرمان والی معززات مکرمات اسلامی روحانی ماؤ بہنوں، اج دا عظیم و شان پروگرام سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے منعقد ہے۔ میرے تو قبل جماعت دے نوجوان خطیب مولانا سرفراز حیدر حافظہ اللہ انہوں نے بیان فرمایا، اور میرے تو فوراً بعد ترجمان مسلک اہل حدیث مبلغ اسلام خطیب پاکستان شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ جو الحمدللہ اس مقام تے تشریف فرمانے، میرے تو فوراً بعد انہ دا اللہ دے فضل و رحمت دے نال عالمانہ فاضلانہ تسا احباب خطاب سماعت فرماؤ گے۔ اسٹیج تے علماء کرام دا ایک گلدستہ چمک رہا ہے، دھمک رہا ہے۔ ساڈے کھڈیاں تو بڑے عظیم خطیب، میری مراد پروفیسر نوید الرحمان حفیظہ اللہ، اور میرے برادر اکبر محترم المقام بھائی رحمت اللہ شاکر حفیظہ اللہ، شاعر اسلام جناب قاری محمد جاوید قصوری حفیظہ اللہ، اور دیگر علماء کرام، عوام الناس جتوں تک میری آواز جا رہی ہے، دوست احباب اللہ رون دے رسول دا تذکرہ سن واسطے جمع نے، اللہ ساریاں دا اس مقام تے مل بیٹھنا اپنے دربار اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنا دے۔ ایک آیت کریمہ تو صحباب دے سامنے تلاوت کی تھی ہے، تھوڑے ٹائم اندر قیمتی باتاں تو صحباب دی زیر نظر کرنا چاہنا۔ آئے ہوئے مہمان عالم دی سب تو بڑی میزبانی اے آ کہ آئے ہوئے مہمان عالم دی بات نو توجہ دے نال سماعت کیتا جائے۔ خدا را آپس دے اندر گفتگو نہیں کرنی، کوئی بھی میرا دوست بزرگ نوجوان آپس دے اندر گفتگو نہ کرے، مکمل توجہ میری طرف ہونی چاہی دیئے۔ اگر میں ایک لمبا سفر کر کے آیا، ایک تڑپ لے کے آیا، ایک دعوت اور پیغام لے کے آیا، اس پیغام نو اپنے گلے دی زینت بنانا۔ دعا کرو کہ اللہ تعالیٰ میں گنہگار نو حق سچ بیان کرن دی، پھر سن سنا کے میرے سمیت ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر بے شمار حقوق بیان فرمائے نے، کتے والدین دے حق نے، کتے اولاد دے حق نے، کتے عام عوام الناس دے حق نے، کتے اللہ دے حق نے، کتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حق نے، بے شمار حقوق نے۔ لیکن دو حقوق بڑے اہم نے، ایک ہے حقوق اللہ، دوسرا حقوق العباد۔ حقوق اللہ دا تعلق اللہ پاک دی ذات نال ہے، اور حقوق العباد دا تعلق عام انساناں نال ہے۔ اگر اللہ تعالیٰ دی ذات، توجہ کرنا، میں تھوڑا ایک بھی لمحہ ضائع نہیں کراں گا، میری ایک ایک جملے تے غور کرنا ہے۔ حقوق اللہ دا تعلق اللہ پاک دی ذات نال ہے۔ اگر اللہ چان کل قیامت والے دن اپنے بندیاں نو اپنے حق معاف کر دین، رب نو کوئی پوچھن والا؟ بولو بولو، کوئی نہیں۔ کیونکہ اللہ تعالیٰ نے کل قیامت والے دن بڑے بڑے لبڑیاں نو اپنی رحمت دا چھٹا پا کے معاف کر دینا ہے، تو اللہ قیامت والے دن چان اپنے حق اپنے بندیاں نو معاف کر دین، او اس بات تے قادر ہے۔ دوسرا ہے حقوق العباد، کہ جس دا تعلق انساناں نال ہے، اس مقام تے بیٹھنے والوں، دوستو بزرگوں ماؤ بہنوں، حقوق العباد اللہ تعالیٰ دی ذات نے معاف نہیں کرنا جب تک مظلوم ظالم نو معاف نہیں کرے گا۔ جب تک مظلوم، میں صرف تقریر تانوں سنانی نہیں بلکہ سمجھانی بھی ہے، تقریر تواڈے پلے بھی پانی ہے۔ حقوق العباد
اللہ اتنی دیر تک اپنے بندیاں نو معاف نہیں کرنگے جب تک مظلوم ظالم نو معاف نہیں کرے گا۔ تو اس بات دے سن سنان تو بعد اے بات روزے روشن دی طرح عیاں ہوئی کہ حقوق اللہ بھی بڑا اہم ہے لیکن حقوق العباد دا بہت زیادہ لحاظ رکھنا چاہیے جڑا اسی ذرا بھی نہیں رکھ دے۔ وجہ کی باپ بیٹے تو ناراض ہے، بیٹا باپ تو ناراض ہے، رشتے دار اپنے رشتے داروں تو ناراض، ہمسایا ہمسائے تو پریشان، ایک مسجد دے اندر امام تو مقتدی ناراض، مقتدی امام تو ناراض، چھوٹیاں چھوٹیاں باتاں تے اپنے دلاں دے اندر حسد بغض کینا بٹھا لینا اور پھر نمازاں بھی پڑھنیاں، حج عمرے بھی کرنے، پہلیاں صفاں دے اندر نمازاں پڑھن والے، اے رمضان المبارک اے گیا اے رمضان دے اندر روزے رکھنے والے، قیام کرنے والے، قرآن دیاں تلاوتہ کرنے والے، ہر اپنی ممکن کوشش دے نال نیک اعمال اے جمع کرنے والا، لیکن اس بے وفا نو ہجے تک پتہ نہیں چلیا کہ اگر حقوق العباد دا میں خیال نہ رکھیا رب ذوالجلال نے کوئی بھی عمل اپنے دربار اندر قبول کرنا ہی نہیں۔ میرے بھائی سیرت النبی دا ایک بڑا اہم پیغام ہے اور آؤ میں اللہ دا قرآن پڑھا اور قرآن ثواب دی نیت نال سماعت کرے، آج قرآن بطور چسکا نہیں سننا، حدیث بطور چسکا نہیں سننی بلکہ عمل دا جذبہ لے کے بیٹھنا ہے۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اے مالک کائنات دا قرآن نے مولا فرماندے نے انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اے ایمان دا دعویٰ کرنے والو انما المؤمنون اخوة، بے شک مومن مسلمان آپس دے اندر بھائی بھائی نے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے مثال ایک جسم دی مانند دیتی ہے، آقا فرماندے نے اے انسان دا ایک جسم ہے، وجود انسان دا ٹانچا ہے، پنج فٹ ساڑھے پنج فٹ چھ فٹ دا، اگر انسان نو اللہ نہ کرے جسم دے کسے ایک حصے نو تکلیف پہنچے تے جسم دا پورے دا پورا وجود تکلیف محسوس کردا ہے، اگر انسان نو ہتھاں تے چوٹ پہنچے پورا وجود تکلیف محسوس کردا ہے، اگر پاؤں نو چوٹ پہنچے پورا جسم تکلیف محسوس کردا ہے۔ آقا فرماندے نے ایک مومن مسلمان دی دوسرے مسلمان دے نال کیا مثال دیتی ہے، جس طرح ایک جسم نو تکلیف پہنچے پورا وجود تکلیف محسوس کردا ہے، جسم دے کسے حصے نو تکلیف پہنچے پورا وجود تکلیف محسوس کردا ہے۔ او میری امت دے لوگو، اگر کسے مسلمان نو مصیبت آ جائے، اگر کسے مومن مسلمان نو پریشانی آ جائے، کوئی پریشانی دا سامنا کرنا پڑ جائے، دوجے مسلمان نو اوندا درد محسوس ہونا چاہیدا ہے، دوجے مسلمان نو اوندی مدد کرنی چاہیدی ہے۔ انما المؤمنون اخوة فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، اے ایمان دا دعویٰ کرنے والو آپس دے اندر محبت نہ رہنا ہے، آپس دے اندر پیار نہ رہنا ہے، دوریاں ختم کر دیو، نفرتاں ختم کر دیو، حسد تے بغض تے کینے ختم کر دیو۔ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، آپس دے اندر پیار محبت نہ رہنا ہے۔ وَاتَّقُوا اللَّهَ، اے میرے بندو میں رب دی ذات تو ڈر دے رہے آجے، حقوق العباد دا خیال رکھے آجے، تواڈی زبان تو تواڈے ہتھاں تو دوجے مسلمان نو تکلیف نہیں پہنچنی چاہی دی۔ وَتَّقُوا اللَّهَ، میرے بندیو میری ذات تو ڈر دے رہو، ہر وقت اٹھ دے بیٹھ دے چل دے پھر دے کاروبار کر دے، اپنے دلان دے اندر مالک کائنات دا ڈر پیدا کرو۔ وَتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔
اللہ فرماندے نے جدو تسی آپس دے اندر محبت نہ رہو گے میں رب اپنی رحمت دی برخا نازل فرماواں گا۔ آؤ میں حدیثاں پڑھنا چاہنا صحیح البخاری دے اندر روایت تے ایک میرے پاک پیغمبر علی صلوات و سلام دا پروانہ جندا تعلق ایک پنڈ دے نالے دیہات دے نالے سفر کردا ہے مسجد نبوی دے اندر مدینہ پاک اندر آ جاندا ہے۔ او میرے پاک پیغمبر علی سلام دا شہر مدینہ لوگوں مکہ بھی آلہ مدینہ بھی آلہ مکے بیت اللہ اے مدینے سونا رسول اللہ اے اللہ اکبر کبیرہ۔ اے گنہگار تے تازہ تازہ ہر مہین دیاں زیارتاں کر کے آیا ہے دعا کرو اللہ ساریاں نو حاضری نصیب فرما دے۔ کیا عظیم شہر نے کیا عظیم شہر نے۔ آؤ مدینے دی گل آئی تے میں محبت دی گل کر جاواں۔ کئی لوگ کہندے نے اہل الحدیث مکے دی بات کردے نے مدینے دا تذکرہ نہیں کردے۔ نا نا میرے ویرا انج نہ کریا کر او ساڈے قریب تے آ ساڈیاں باتاں تے سن ساڈا معافی ضمیر تے سن۔ اللہ دی قسمیں مکہ بھی حرمت والا مدینہ بھی حرمت والا مکہ بھی پاک مدینہ تو رسول بھی پاک اللہ اکبر کبیرہ۔ رہی بات ساڈی محبت دی اور لوگو اسی تے مدینے دیاں اونا گلیاں نال وی پیار کرنے آ جنا گلیاں تے میرے تیرے پیغمبر دیاں سونیاں تلیاں لگیاں نے اور جنا گلیاں تے محبوب دیاں تلیاں لگیاں نے۔ او کیسا عظیم شہر ہے نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دی او گلی او نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دی او گلی او کیویں چم چم باویاں ہندیاں رہیاں میرے پیر دے پیراں نی جلی او نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دی او گلی او نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دی او گلی او جتے عالم فاضل پیر آمن شاگدا امیر فقیر آمن شاگدا امیر فقیر آمن آ آ کے توہانو تک دینے آ آ کے توہانو تک دینے خوش نصیب تے قسمت دیو بلیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو۔ اور بڑا پیارا مصرا تہاڈا ایمان تازہ ہو جائے او جتوں ایک وری لنگ جاندا پیارا سی مہ کٹھ دا محلہ سارا سی۔ تہی تے سونگ ہے او میں بڑا پیارا جملہ بیان کیتا ہے او جتوں ایک وری لنگ جاندا پیارا سی مہ کٹھ دا علاقہ سارا سی او جتوں ایک وری لنگ جاندا پیارا سی مہ کٹھ دا محلہ سارا سی مہ کٹھ دا محلہ سارا سی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کس توری دیو ڈلی او نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو۔ ایسے عظیم پیغمبر حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دے نبی نے صحابی سن انہاں نظر نہیں سی آؤں تے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بغیر پوچھے تو لب لیں دے سن تلاش کر لیں دے سن۔ سوال کرن والا سوال کردا ہے اے عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ تو انہوں تے اکھاں تو نظر نہیں آتا
نبینہ بندہ کیویں بندے نوں لب سکدا ہے؟ تہاڈے اس علاقے دے اندر ایک بندہ جو نبینہ ہوئے ان دے سامنے پویں بندہ لگا پھرا ہوئے انہوں پتہ چلے گا نہیں؟ تے اے ابن مکتوم رضی اللہ تعالیٰ تسی بغیر پچھے تو بغیر سہارے تو سونے محبوب علی صلات و سلام نوں تلاش کر لیندے ہو، اور تہاڈے کول کیڑی ایڈی کسوٹی ہے، تہاڈے کول کیڑا ایسا عمل ہے بغیر پچھے تو تلاش کر دے ہو؟ اور اس علاقے دے اندر رہنے والے سیدنا عبداللہ ابن مکتوم دا جواب سن لے، آندے نے مینوں پوچھن دی لوڑ ہی نہیں پیندی، مینوں گلیاں دیاں خوشبوواں دس دیندیاں نے سرکار ادھروں ہی گزرے، جتھے جتھے خوشبوواں دے ہلے آندے نے مینوں پتہ چل جاندا میرے پاک پیغمبر علیہ السلام ایتھوں ہی گزرے نے۔ تو بہرحال میں گل کر رہا ہوں بخاری دی روایت آن والا آیا ہے، دیہات دے اندر رہنے والا اے ایڈا سیدھا آدمی ہے، مسجد نبوی دے اندر انہیں اپنی سواری بھی داخل کر لئی، آ بھی مسجد نبوی دے اندر آ جاندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی در دولت تے آیا ہے۔ ہن توجہ کر دے جاؤ، میں چوتھا گیر لا دیتا ہے، تہاڈی توجہ ہونی چاہیے۔ آقا فرماندے نے آن والا پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دی در دولت آیا، آندا محبوب سونے آ میں ایک پنڈ دے اندر رہن والا، ایک دیہات دے اندر رہن والا، آقا میں بڑا لمبا سفر کر کے تہاڈے در دولت تے آیا وا، سونے آ مینوں ایسے چند نیک اعمال دس دیو جندے تے میں عمل کراں تے سیدھا رب دی جنت نو چلا جاواں۔ آقا دین اسلام دیاں مین باتاں سمجھا دیو، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے چار باتاں اس آن والے نو دسیاں نے، چار گلاں دسیاں نے۔ آقا فرماندے نے پہلے نمبر دے اور جنت دے داخلے چاہن والے آ انت عبد اللہ، سب تو پہلے نمبر دے عبادت اللہ دی کرنی ہے، ہر طرح دی عبادت اللہ واسطے، اے ویکھنا میں تے تو نماز پڑھنے آ، نماز دے اندر جدو تشہد دے اندر بہنے آ، میں تے تو اپنی زبان دے نال اقرار کرنے آ، اتحیہ تو للہ و صلوات و طیبات، اے میں تے تو نماز دے اندر اقرار کرنے آ، اور جتھے نماز پڑھنا ہے کاش کے نماز دا ترجمہ بھی سن، نماز دا ترجمہ بھی پڑھیا کر، میں تے تو اقرار کی کرنے آ، عرشاں والے آ میری کولی عبادت بھی تیرے واسطے، اللہ میری فیلی عبادت بھی تیرے واسطے، عرشاں والے آ میری مالی تے بدنی عبادت بھی تیرے واسطے، میں تے تو خود اقرار کرنے آ تمام قسم دی عبادت اللہ واسطے، اور نماز دے اندر تے اقرار کر دے ہو، نماز تو فارغ ہو تے درباراں تے سر جھکان دے ہو، خیراں دے اگے سر جھکان دے ہو، نہ میرے ویرا انج نہ کریا کر، میں ایک محبت دی گل کرنی ہے، عقیدے دی گل کرنی ہے۔ آقا فرماندے نے پہلے نمبر تے عبادت رب دی کرنی ہے، رب دے نال کسے نو شریک ٹھہرانا نہیں ٹھہرانا، اے قرآن کہہ رہے ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إله إلا هو الرحمن الرحيم۔ اللہ اپنے قرآن دے اندر اپنی توحید نو سمجھا رہے ہے، کیسے عظیم اللہ کارخانے دا مالک ہے آپ سائیں، ہیر پھیر کے دن رات لے آن والا، ان دے حکم تھی چڑھن چن سورج، سارے جگ نو روشنی لان والا، ان دی کرن پوجا ملک فلک والے، ہر کوئی اس نو سیس نوان والا، ان دا دبدبا روب جہان اندر، ان دے غصیوں کون چھڑان والا، کئی ڈب گئے اس دے غضب کولوں، کئیاں نال آرام وسان والا، کئیاں دولت نال رجا دیتا، کسے در در دے بھیک مگان والا، ہریاں سبزیاں خشک زمین وچ، توجہ توجہ، ہریاں سبزیاں خشک زمین وچوں، اللہ قدرت نال اگان والا،
ہریاں سبزیاں خشک زمین وچوں سائیں قدرت نال اگان والا اوندا کوئی شریک نہیں وچ دنیا ہر ایک نو رزق پہنچان والا آقا فرماندے نے آن والے آ پہلے نمبر تے عبادت اللہ دی کرنی ہے رب نال کسے نو شریک نہیں ٹھہرانا اور دوجے نمبر تے آقا فرماندے نے واتو کی مسالہ او آن والے آ اللہ پاک نے ایک دن دے اندر پنج نمازاں فرض کر دیتیاں نے نمازاں پڑھنیاں نے زہر پڑھنی ہے عصر پڑھنی ہے مغرب عشاء تے فجر پڑھنی ہے پنج نمازاں پڑھنیاں نے تیجے نمبر تے آقا فرماندے نے واتوتی زکاہ اگر تیرا مال سال بعد زکات دے نصاب نو پہنچ جائے تے زکات ماڑیاں اندر تقسیم کرنی ہے اور چوتھے نمبر تے امام کائنات پوری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے وتصل الرحم او آن والے آ سلا رحمی کردا رہی رشتے داراں نو لڑانا نہیں انہاں اندر نفرتاں نہیں پانیاں دو بھراواں نو لڑانا نہیں انہاں نو ملانا ہے انہاں اندروں دوریاں ختم کرنیاں نے نفرتاں ختم کرنیاں نے وتصل الرحم سلا رحمی کرنی ہے آقا فرماندے نے اے چار کم کرنا تیرا کم ہے رب جنت دے داخلے عطا کر دے وے گا صلہ رحمی ایک ایسا عظیم عمل جن دی وجہ تو اللہ ذوالجلال جنت دے داخلے عطا کر رہے نے اے کیوں میں موضوع پاک پتن دی سرزمین تے رہن والے اے کیوں میں موضوع بیان کیتا ہے کیونکہ بخاری شریف دی روایت ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لا یدخل الجنت قاطعن اے میری امت دے لوگو جڑا بندہ قطع تعلق اختیار کردا ہے جڑا بندہ ایک دوجے نو لڑاندا ہے خود لڑدا ہے تے نفرتاں پیدا کردا ہے لا یدخل الجنت قاطعن آقا فرماندے نے جڑا بندہ قطع تعلق اختیار کرے گا او کدی وی رب دی جنت اندر نہیں جائے گا جنت اندر داخل نہیں ہوئے گا حدیثاں سننے وی ہاں سمجھنے وی ہاں لیکن ساڈی تے میں مولوی جی میں ہو کے تے میں دے کول معافی منگا مولوی جی میں اندے تو لے کے کھانا وا لو حضرت صاحب میں کیوں اندے تھلے لگا میں کیوں معافی منگا او میں چلیا تینوں رب دا مجرم بنا رہی ہے میں تے تو کچھ نہیں نا میں کریا کر میری تیری کیا حیثیت ہے مینوں تینوں پروردگار نے ایک حقیر جے قتلے کو سونیاں شکلاں عطا کرنے والا تے اشرف المخلوقات بنان والا عرشاں والا رب میں دے اندر آ کے اپنی آخرت نو تباہ نہ کر میرے ویرا لیکن اسی تے پہنچے ہاں اسی تے بخشی بخشاویں ہاں رواں ہاں سانو کیڑی تنشا نے اسی شیطان نے ایسے سانو ورگلایا ایسا کہ مولوی جی اے جڑا ہوندا نا شریکا اینوں تس کے رکھنا چاہیے اندے تھلے نہیں لگنا چاہیے شریکا او چلیا جیڑا قریبی رشتہ جن دے نال تینوں محبت کرنا سی جنہاں دا تو خیال رکھنا سی جنہاں نال تیریاں محبتاں ہونیاں چاہیدیاں سی شیطان نے تیرے ذہن اندر پا دیتا ہے شریکا مولوی جی شریکے دے تھلے نہیں لگی دا انہاں نوں تس کے رکھنا چاہیے اے کیڑی حدیث ہے بھائی شریکے نوں تس کے رکھنا چاچے تائے رشتے دار انہاں دے تھلے نہیں لگنا تے قبر اندر بھاویں تینوں فرشتے تھلے پا لین او کوئی فکر نہیں او کوئی ڈر نہیں او میرے ویرا اے دنیا دی کامیابی حقیقتن کامیابی نہیں کامیابی حقیقتن آخرت والی کامیابی ہے اے دنیا دی تھوڑی زندگی دی لذت دے واسطے ہمیشہ والی اپنی زندگی نو خدا را ضائع نہ کرو امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا قطع تعلق اختیار کردا او کدی جنت اندر جائے گا ہی نہیں کی کرن گیاں تیریاں نمازاں تے کی کرن گے تیرے حج عمرے اپنے اپنے علاقے چ نظر دراؤ اگر ایک حویلی دے اندر دس گھر ہو دساں دی آپس دے اندر بندی نہیں کوئی ادھر جا رہا کوئی ادھر جا رہا کوئی ادھر جا رہا تے ساڈے گھراں دے اندر برکتاں کٹا ہونیاں نے میرے بھائی گلاں سمجھن والیاں نے
ਸਾਡੀਆਂ ਬਰਕਤਾਂ ਕੀ ਹੋਣਗੀਆਂ ਘਰ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਲੜਾਈ ਝਗੜੇ। ਆਓ ਅਬੂ ਦਾਊਦ ਦੀ ਰਵਾਇਤ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕਰੇਗਾ। ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਕੀ ਹੈ? ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਐ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਲੋਗੋ, ਜਿਹੜੇ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਣ ਵਾਲੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਮਿਲਾਉਣ ਵਾਲੇ, ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕਰਨ ਵਾਲੇ, ਮੁਹੱਬਤਾਂ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲੇ, ਮੁਹੱਬਤ ਦਾ ਪੈਗਾਮ ਦੇਣ ਵਾਲੇ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਰੱਬ ਦੇ ਅੰਬੀਆ ਵੀ ਰਸ਼ਕ ਕਰਨਗੇ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰ ਮੇਰੇ ਵੀਰਾ, ਮੇਰਾ ਇੱਕ ਇੱਕ ਜੁਮਲਾ ਨੋਟ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕਰਨ ਵਾਲੇ, ਕਤਾ ਤਾਲਕੀ ਇਖਤਿਆਰ ਨਾ ਕਰਨ ਵਾਲੇ, ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕਰਨ ਵਾਲੇ, ਮੁਆਫ਼ ਕਰ ਦੇਣ ਵਾਲੇ ਜਾਂ ਮੁਆਫ਼ੀ ਮੰਗ ਲੈਣ ਵਾਲੇ, ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਜਲੀਲ ਉਲ ਕਦਰ ਅੰਬੀਆ ਵੇਖ ਕੇ ਰਸ਼ਕ ਕਰਨਗੇ। ਔਰ ਹਦੀਸ ਦੇ ਅਗਲੇ ਅਲਫਾਜ ਆਕਾ ਪਰ ਫਵੱਲਾਹੀ ਇਨਾ ਵਜੂਹਹੁਮ ਲਨੂਰੁਨ, ਐ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਲੋਗੋ, ਮੈਨੂੰ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਏ, ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ 'ਤੇ ਨੂਰ ਚਮਕਦਾ ਹੋਏਗਾ, ਨੂਰ ਦਮਕਦਾ ਹੋਏਗਾ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਵੀਰੋ ਅਮਲ ਕਰਕੇ ਦਿਖਾਇਆ, ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਸਹਾਬ ਨੇ ਦਿਖਾਇਆ, ਐ ਵੇਖ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਿਸਾਲ ਦਿਆਂ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਨੂੰ ਹਿਜਰਤ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ, ਸੋਹਣੇ ਮੱਕਾ ਛੱਡ ਕੇ ਯਸਰਬ ਸ਼ਹਿਰ ਦੀ ਤਰਫ ਚਲੇ ਜਾਓ, ਜਿੰਦਾ ਨਾਮ ਪਹਿਲੇ ਯਸਰਬ ਏ ਫਿਰ ਮਦੀਨਾ ਤੁਰ ਰਸੂਲ ਏ। ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਹਿਜਰਤ ਦਾ ਹੁਕਮ ਦੇ ਛੱਡਿਆ। ਐ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਏ ਫਰਮਾਇਆ, ਵਾ ਇਜ਼ਯਮ ਕਰੋ ਬਿਕਲ ਲਜ਼ੀਨ ਕਫਰੂ ਲੇ ਯੁਸਬੇ ਤੋ ਕਾ ਔ ਯਕਤਲੂ ਕਾ ਔ ਯੁਖਰਜੂ ਕਾ ਵਾ ਯਮ ਕਰੂ ਨਾ ਵਾ ਯਮ ਕਰੁਲਾ ਵੱਲਾਓ ਖੈਰੁਲ ਮਾਕਰੀਨ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਨੂੰ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਰੱਬ ਨੇ ਹਿਜਰਤ ਦਾ ਹੁਕਮ ਦੇ ਛੱਡਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਮਦੀਨਾ ਦੀ ਤਰਫ ਸਫ਼ਰ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਮਦੀਨੇ ਪਹੁੰਚੇ ਨੇ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਸੱਲਮ ਨੇ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਦਰਸ ਦਿੱਤਾ, ਪਹਿਲੀ ਤਕਰੀਰ ਕੀਤੀ, ਪਹਿਲਾ ਵਾਜ਼ ਕੀਤਾ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਉਸ ਪਹਿਲੇ ਵਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਦਾ ਦਰਸ ਦਿੱਤਾ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਮੇਰੇ ਮੁਹਾਜਰ ਵੀਰੋ ਅਤੇ ਮੇਰੇ ਅਨਸਾਰ ਸਹਿ ਪਰਵਾਨੇ ਹੋ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਐ ਲੋਗੋ ਅਫਸੋਸ ਸਲਾਮ ਵਤ ਇਮ ਤਾਮ ਵਸੀਲੁਲ ਅਰਹਾਮ ਵਸੱਲੂ ਬਿੱਲੈਲੀ ਵੰਨਾ ਸੁਨਿਆਮ ਤਦਖੁਲੁਲ ਜੰਨਤ ਬੀ ਸਲਾਮ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਐ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਐ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਦੀ ਜਮਾਤ, ਅਫਸੁਸ ਸਲਾਮ, ਸਲਾਮ ਨੂੰ ਆਮ ਕਰ ਦਿਓ ਹਰ ਜਾਣਨ ਵਾਲੇ ਨੂੰ, ਜਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਕਿਹਾ ਕਰੋ। ਵਤ ਇਮ ਤਾਮ ਇੱਕ ਦੂਜੇ ਦੀਆਂ ਦਾਵਤਾਂ ਕਰਿਆ ਕਰੋ। ਔਰ ਤੀਜੇ ਨੰਬਰ 'ਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਸੀਲੁਲ ਅਰਹਾਮ, ਐ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਲੋਗੋ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕਰਦੇ ਰਹੇ ਆ ਜੇ, ਹਕੂਕੁਲ ਇਬਾਦ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖੇ ਆ ਜੇ, ਇਹਨਾਂ 'ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਾ ਕਰਿਆ ਜੇ, ਇੱਕ ਦੂਸਰੇ 'ਤੇ ਜ਼ਿਆਤੀ ਨਾ ਕਰਿਆ ਜੇ, ਇੱਕ ਦੂਜਿਆਂ ਦਾ ਹੱਕ ਨਾ ਖਾਇਆ ਜੇ। ਵੀਰੋ ਮੁਆਸਰੇ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਮੌਜੂ ਦੀ ਬੜੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਸੀਲੁਲ ਅਰਹਾਮ, ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਕਰਦੇ ਰਹੇ ਆ ਜੇ, ਮੁਹੱਬਤਾਂ 'ਤੇ ਪਿਆਰ ਕਰਦੇ ਰਹੇ ਆ ਜੇ। ਚੌਥੇ ਨੰਬਰ 'ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਸੱਲੂ ਬਿੱਲੈਲੀ ਵੰਨਾ ਸੁਨਿਆਮ, ਐ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਲੋਗੋ, ਜਦੋਂ ਲੋਕ ਰਾਤ ਨੂੰ ਸੁੱਤੇ ਹੋਣ, ਤੁਸੀਂ ਉੱਠ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਿਆ ਕਰੋ, ਰਾਤ ਦਾ ਕਿਆਮ ਕਰਿਆ ਕਰੋ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਮੇਰੇ ਵੀਰਾ, ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਇੱਕ ਨੁਸਖਾ ਨੋਟ ਕਰ ਲੈ, ਅਗਰ ਇਸ ਇਜਤਮਾ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਵੀ ਮੇਰਾ ਵੀਰ ਬਿਮਾਰ ਬੈਠਾ, ਕੋਈ ਵੀ ਦੁਖੀ ਬੈਠਾ, ਕੋਈ ਵੀ ਬੇਉਲਾਦਾ ਬੈਠਾ, ਕੋਈ ਵੀ ਮਕਰੂਜ਼ ਬੈਠਾ, ਇਹ ਬੜਾ ਪਿਆਰਾ ਵਜ਼ੀਫਾ ਅਤੇ ਤਜਰਬੇ ਵਾਲਾ ਨੁਸਖਾ ਨੋਟ ਕਰਕੇ ਲੈ ਜਾ। ਤਹੱਜੁਦ ਦਾ ਵੇਲਾ ਹੋਏ, ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਅੰਦਰ ਆ ਜਾ, ਇਹ ਸਾਹਮਣੇ ਰੱਬ ਦਾ ਘਰ
مسجد ہے، مسجد اندر آ جا، وضو کرتے دو رکھتا نماز پڑھ، دو رکھتا نماز پڑھن تو بعد تنہائی اندر بہ جا، علیحدگی اندر بہ جا، تنہائی علیحدگی اندر بہ کے اپنے رب نال پیار نال گلاں کر، لاڈ نال گلاں کر، رو رو کے اپنے پروردگار نو منا، اے عرشاں والیا اے گناواں دیاں پنڈا لے کے، اے تیرا بندہ اے عرشاں والیا تیرے در تے آ گیا ہے، اے میرے اللہ تیرے کر تو علاوہ کوئی کر نہیں تے تیرے در تو علاوہ کوئی در نہیں، اللہ تیرا بندہ تیرے در تے آ گیا ہے، مولا اے میری حاجات پوری کر دے، اللہ ذوالجلال دی قسمیں جدو اس انداز نال تو اپنے رب نو پکارے گا پھر ویخ او تینو منگن دا مزہ آئے گا، عرشاں والے رب نو عطا کرن دا مزہ آئے گا، او تینو منگن دا مزہ آئے گا، عرشاں والے رب نو عطا کرن دا مزہ آئے گا، آ تے سہی اللہ دے در تے، او جاگو بندیاں جاگ ویلا سرگیدا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جاگو بندیاں جاگ ویلا سرگیدا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جیڑا بندہ اللہ دے در آندا اے اللہ اس تے اپنا کرم کماؤندا اے، جیڑا بندہ رب دے در تے آندا اے اللہ اس تے اپنا کرم کماؤندا اے، قدر کر دے اللہ اس دی عرضی دا، قدر کر دے اللہ اس دی عرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جاگو بندیا جاگ ویلا سرگی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، این جا تے سہی اللہ دے در تے، حضور فرماندے نے جدو لوگ ستے ہون تے تسی اٹھ کے اپنے رب دی عبادت کرو، سونیا انعام کی ملے گا، سمر کی ملے گا، پھل کی ملے گا، آقا فرماندے نے اے چار کم کرنا تہاڈا کم ہے، رب سلامتی دے نال جنت دے داخلے عطا فرما دے گا۔ میرے حضور نے مدینے دے اندر، مدینے دے اندر پہلا درس جس دے اندر سلا رحمی چمکدی نظر آ رہی ہے، آقا علیہ السلام نے اوتھے وی سلا رحمی دا درس دیتا ہے، پھر جڑی گل میں کرنا چاہنا، صحابہ نے مل پا کے دکھایا، او میرے ویرا سی دو چار نمبری ڈب کھڑبے مسلمان، مطلب دا دین لین والے، میٹھا میٹھا آپ کڑوا کڑوا تھو، اسی مطلب دی گل لین والے، لیکن صحابہ ایسے عظیم پروانے کہ جنہاں نے اپنا تن من دن امام کائنات دے اشاریاں تے قربان کر دیتا ہے، جدو حدیث پاک نو سنے ہیں تے جڑے انصار نے نا مدینے دے اندر رہن والے سونے محبوب علی صلات و سلام دے درے دولت تے آئے، آپ دی خدمت اندر پیش ہو کے آندے، آندے نے سونے ہاں تسی سلا رحمی دا درس دیتا ہے، تے آقا جڑے ساڈے مہاجر ویر نے نا جڑے گھروں بے گھر ہو گئے، وطنوں بے وطن ہو گئے، جنہ دے بیوی بچے کھو لے گئے، مال کھو لیا گیا، وطنوں بے وطن ہو کے مدینہ آئے نے، سونے اجازتاں تسی دے دیو، جنہ کول جگہ نہیں رہائش نہیں اسی انصار انہاں نوں رہائش دے دینے ہاں، آئے ہائے ہائے، امام کائنات صلی اللہ علیہ وسلم کو انصار آئے، ایتھے ایک بڑا قیمتی جملہ میں تہاڈی زیر نظر کرنا چاہنا، آندے نے سونے جنہ ساڈے مہاجر ویران کو رہائش نہیں جگہ نہیں اسی انہاں نوں جگہ دینے ہاں، تے سونے جنہ کو بیویاں نہیں، اگر ساڈے کو دو دو چار چار بیویاں نے، اسی ایک بیوی نوں طلاق دے کے اپنے مہاجر ویر نال نکاح کر دینے ہاں، او میرے دوستا میں سوال دا جواب تیرے کو لینا ہے، توجہ توجہ میرے ویرا، میری تیری پہلی ملاقات ہے، سنہ
شہری بنا کے چلا جا، میریاں اکھاں چکھاں پا کے گلا سن میرے ویرا، اگر میں سفر کیتا ہے تیرے آن دا مل پینا چاہید ہے، میرے آن دا مل پینا چاہید ہے۔ حالانکہ مہاجرین تے انصار دے درمیان کوئی خونی رشتہ نہیں، ایمانی رشتہ ہے، اسلامی رشتہ ہے، ایمانی رشتے دا انہاں نے اتنا لاج رکھیا ہے، عزتاں بھی دے رہے نے، مال بھی دے رہے نے۔ میرا تیرا ایمان کتنا کمزور ہے، میرے تیرے گھر دے نال تیرے میرے سکے بھرا دا گھر ہے، میں تے تو اونوں بلان واسطے تیار نہیں۔ جنہاں نال خونی وی رشتہ ہے، ایک ماں باپ تو پیدا ہونے والے، اسی انہاں نوں بلان واسطے تیار نہیں، اسی انہاں دی خیر خائی کرن واسطے تیار نہیں۔ صحابہ نے اپنا سب کچھ قربان کیتا ہے، پیغمبر کائنات دے اشارہ تے قربان کیتا ہے۔ ویرو کامیابی چاہندے ہو تے پھر جتھے پیغمبر علیہ الصلوۃ والسلام بٹھا دین بیٹھ جاؤ، کھڑے کر دین کھڑے ہو جاؤ، اپنا تن من دن قربان کرنا میرا تہاڈا کام ہے، پھر او وقت قریب ہے رب جنت اندر پروٹوکول عطا فرما دے وے گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلا درس دیتا صلہ رحمی دا مدینے دے اندر، اور آؤ میں آگے بیان کرنا چاہنا بخاری مسلم دی روایت ہے، جڑا صلہ رحمی کردا نو انعام کی ملے گا۔ امام کائنات جناب محمد، درود محبت نال پڑھو، محبت دے نال میرے ویرا خاموش نہیں بیٹھنا، اے درود دی بڑی برکت ہے۔ ایک مرتبہ پیغمبر کائنات دا نام سن کے درود پڑھیں گا، اے سارے غلامان مصطفیٰ موجود نے، میرے ویر ماجد صاحب موجود نے، ایک وری سنے محبوب دا نام سن کے درود پڑھ لئیے۔ آقا فرماندے نے من صلی علیہ صلاتم واحدتن صلی اللہ علیہ عشر صلواتن، جڑا ایک مرتبہ میرا نام سن کے درود پڑھدا ہے اللہ دس رحمتہ نازل کر دیندہ ہے۔ وَحُتَّتْ عَنُوْ عَشْرُ خَتِعَاتِن، جڑا میرا امتی میرا نام سن کے ایک مرتبہ درود پڑھ دا ہے، آقا فرماندے نے رب دس گناہ معاف کر دیندہ ہے۔ وَرُفِيَتْ عَنُوْ عَشْرُ دَرَجَاتِن، جڑا بھی میرا امتی میرا نام سن کے ایک مرتبہ درود پڑھ دا ہے اللہ دس درجے بلند کر دیندہ ہے۔ ذرا محبت نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم، ماشاءاللہ ماشاءاللہ شیر آیا ماشاءاللہ، ترجمان مسلک اہل حدیث، اور تیرا پلا ہو جائے تیرا ترجمان مسلک اہل حدیث لہن منو ماشاءاللہ، ترجمان مسلک اہل حدیث، میرے مسلک دا سرمایہ اساسہ مبلغ اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ، تہاڈے سامنے اللہ دے فضل و رحمت دے نال چمک رہنے دمک رہنے، اللہ میرے شیخ دی صحت دے اندر علم دے اندر عمر دے اندر برکتاں نصیب فرمائے، اللہ پاک انہاں دی خطابت نو چار اور مزید چار چن لگا دے۔ میرے بھائیو انشاءاللہ خطاب علی شان ہونے والا ہے، میں بالکل آخری باتاں کرنا چاہنا، جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ ذوالجلال نے کیا انعام رکھے ہے۔ بخاری مسلم دی روایت ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے من احب ان یبسط لہ فی رزقہ وینسا لہ فی اثرہ فلیسر رحمہ۔ حضور کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میری امت دے لوگو، جیڑا بھی بندہ اس بات نو پسند کردا ہے کہ اللہ میرے رزق اندر بھی برکت پا دے، اللہ میری عمر اندر بھی برکت پا دے، جو بھی میرا امتی اس بات نو پسند کردا ہے اللہ میرا رزق بھی ودا دے، اللہ میری عمر اندر بھی برکت پا دے۔ آقا فرماندے نے انہوں پھر ایک کم کرنا چاہید ہے، او کیڑا کم ہے؟ آقا فرماندے نے فل یسر رحمہ، صلہ رحمی کرنا انہاں دا کم ہے۔ اے رشتے داراں ملائے صلہ رحمی کردا رہے، میرے آقا فرماندے نے صلہ رحمی کرنا ایندا کم ہے، رب مال اندر وی برکت پائے گا، اللہ عمر اندر وی برکت پائے گا، رب مال وی ودائے گا، اللہ عمر اندر وی برکتاں پائے گا۔ اللہ اکبر کبیرہ، میرے ویرا اگر عزتاں چاہنا ہے، اگر مقام چاہنا ہے، اگر اللہ دی جنت چاہنا ہے، پھر رشتے داراں ملایا کر، انہاں نوں توڑیا نہ
کر، نفرتاں ختم کر دے، حسد تے بغض تے کینے ختم کر دے۔ جے نہیں کرے گا، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے مسلم دے اندر فرمایا ہے، آقا فرماندے نے اے میری امت دے لوگو، تفتح ابواب الجنہ، ایک روایت دے مطابق تو ارز الاعمال۔ آقا فرماندے نے اے میری امت دے لوگو، ہفتے دے اندر دو دن ایسے کہ بندیاں دے اعمال اللہ دے ہاں پیش کیتے جاندے نے۔ ایک روایت دے مطابق آقا فرماندے نے ہفتے دے اندر دو دن ایسے کہ رب کائنات اپنی جنت دے اٹھے بوئے ہی کھول دیندے نے، اللہ جنت دے اٹھے دروازے ہی کھول دیندے نے، اللہ اکبر کبیرہ۔ اور آقا فرماندے نے پھر رب کائنات اس دن سوائے مشرکین تو تمام قسم دے مومن مسلماناں نوں معاف کر دیندے نے، اللہ پاک معافی دا اعلان کر دیندے نے، لیکن دو بد نصیب ایسے جنہاں نوں اللہ نہ معاف کرے گا نہ جنت دے داخلے عطا کرے گا۔ او اس علاقے دے اندر رہن والے، بڑا ہی لمحہ فکری ہے، اے دو بد نصیب جنہاں نو اللہ معاف نہیں کر رہا نہ جنت دے داخلے عطا کر رہا ہے۔ صحابہ کہندے نے ساڈے رو کنڈے کھڑے ہو جاندے نے، اسی آنے آ سونے آ، او بد نصیب کون نے جنہاں نو اللہ ذل جلال نہ معاف کر رہا ہے نہ جنت دے داخلے عطا کر رہا ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے او بد نصیب نے، الا کانت بینہ و بین اخیہ شہنا فایو کالو انذرو حازینی حتی یستلیا۔ آقا فرماندے نے او بد نصیب نے جڑے آپس دے اندر لڑے نے، آپس دے اندر نفرتاں لے کے پھر رہے نے، ناراضگیاں لے کے پھر رہے نے، چھوٹیاں چھوٹیاں باتاں تے قطع تعلق اختیار کرنے والے، چھوٹیاں چھوٹیاں باتاں تے ناراضگی اختیار کرنے والے۔ میرے آقا فرماندے نے انہاں دے دل اندر کینہ ہے، انہاں دے دل اندر ناراضگی ہے، انہاں معاف کر رہے نے انہاں معافی منگ رہے نے۔ میرے ویرہ دو ہی صورتیں ہیں، اگر تسی ظلم کیتا ہے تے معافی منگ لو، اگر تواڈے تے ظلم ہویا ہے تے معاف کر دیو۔ نہ اے معاف کر رہے ہے نہ معافیاں منگ رہے ہے، اے ناراضگیاں لین والے آپس دے اندر لڑے نے، آپس دے اندر ناراض ہے۔ آقا فرماندے نے اللہ انہاں نوں معاف نہیں کرے گا نہ جنت دے داخلے عطا کرے گا۔ سونے خلاصی کیویں ملے گی، میرے محبوبہ رہائی کیویں ملے گی؟ میرے آقا فرماندے نے ہوندا اکو ہی حل ہے، حتی یستلیا۔ او میری امت دے لوگو، آپس دے اندر سلو کرنا انہاں دا کم ہے، ناراضگیاں ختم کرنا انہاں دا کم ہے، معاف کر دین یا معافیاں منگ لین، اپنے دل صاف اے کر لین، اللہ زندگی دے گناہ وی معاف کر دے گا، رب جنت دے داخلے بھی عطا کر دے وے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے ویرا اگر معاف نہیں کرے گا یا معافیاں نہیں منگے گا، تے ابو داؤد دی روایت، بخاری دی شرط، صحیح پیور روایت، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے لا یحل لرجل، ایک حدیث دے الفاظ، لا یحل لمسلم ان یحجر اخاہ فوق ثلاثین فمن حجر فوق ثلاثین فمات دخل النار۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میری امت دے لوگو، کسے بھی مسلمان واسطے جائز نہیں کہ اپنے کسے مسلمان دے نال تین دن تو زیادہ ناراض رہے۔ کنے دن تو زیادہ؟ او بولو، تین دن تو زیادہ۔ تے کئی حدیثاں دا وی نعوذ باللہ مذاق اڑاندے نے، اچھا پھر مولوی صاحب تین دن تے بندہ پھر ناراض رہ سکدا ہے نا؟ اور نہیں میرے بھائی، اے تین دن جڑی ناراضگی دسیے حدیث نے حد دسیے، اس تو مراد یہ نہیں کہ تین دن بندہ ناراض رہے تو چوتھے دن سلو کر لے، عادت بنا لے، اے حدیث نے حد دسی ہے، ورنہ ناراضگی تے ایک پل دی جائز نہیں، ناراضگی تے ایک گھڑی دی جائز نہیں، یہ تے حدیث نے حد دسی ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے لا یحل للمسلم ان یحجر اخاہ فوق ثلاثین، کسے بھی مسلمان واسطے جائز نہیں کہ تین دن تو زیادہ اپنے مسلمان ویر نال ناراض رہے۔ اور اگلے حدیث دے الفاظ فرمایا، فمن حجر فوق ثلاثین فمات، ایسا بندہ تین دن گزر گئے نہ معاف
कर रहा है ना मुआफिया मंग रहा है। तीन दिन गुजर गया ए ना अपना कोड़ खत्म कर रहा है ना हसद ते बुगज ते कीने खत्म कर रहा है। नाराजगियां लैके ए दुनिया तो टुर जांदा है। इंदे कुल मलकुल मौत आ गया है और मेरे वीरा मौत दे एक पल दा पता नहीं। मौत ना बचपन वेखे मौत ना जवानी वेखे मौत ना बड़े पा वेखे और मौत बीमारियां दा सहारा लैके नहीं आउंदी। मौत नूं बीमारियां दे सहारे दी लोड़ नहीं। मौत जिदो आ जाए लम्हा भर भी मौका नहीं लभदा। मेरे पाक पैगंबर ली सलाम फरमांदे ने फमन हजर फौक सलासिन फमाता। ऐसा बंदा तीन दिन गुजर गया एडे कोड़ रखन वाला इंदा एडा दिल पत्थर हो गया है। और मैं ते कई ऐसे पत्थर वेखे जेडे अल्लाह दे डर दी वजह तो फटदे नजर आ रहे ने। और इन्हां पत्थरां दे विचों भी पानी निकलदा नजर आ रहा है। और अज दे मुसलमाना और तेरा दिल ते पत्थर तो भी ज्यादा सख्त हो गया है। और सालमा नमाजा भी पढ़ी जा रहे हैं जे तेरे दिल अंदर कीना है की फायदा तेरिया नमाजा दा। जे ते तो तेरे माँ बाप नाराज ने जे ते तो तेरे पैना पाई नाराज ने जे तेरे तो तेरे अजीजो अकारम नाराज ने और तेरे तो तेरे हमसाए नाराज ने तेरे इलाके ते पिंड वाले नाराज ने दस की फायदा तेरी इबादत दा। मेरे पाक पैगंबर ली सलाम फरमांदे ने फमन हजर फौक सलासिन फमाता। ऐसा बंदा तीन दिन गुजर गया ना माफ कर रहा है ना माफियां मंग रहा है। अकड़ के फिर रहा है तकबर लैके दुनिया दे अंदर फिर रहा है। इधरों मलकुल मौत आ जांदा है इनू मौत आ गई नाराजगी लैके कबरी चला गया। एकीना लैके कबरी चला गया हसद ते बुगद लैके कबरी चला गया। ना मुआफ कर रहा है ना माफियां मंग रहा है। मेरे आका फरमांदे ने ऐसा बदनसीब बंदा जेड़ा नाराजगी लैके दुनिया तो चला गया दखलनार। आका फरमांदे ने ए बंदा रब दी जहन्नम दा ईंधन बन जाएगा। अल्लाह मेरी तौबा अल्लाहुम्मा ला तजअलना मिन। आका ने फरमाया जहन्नम अंदर चला जाएगा। सानू कोई डर ही कोई नहीं फिक्र ही कोई नहीं। मौलवी जी केड़ी गल है असी तो एडे पढ़े लिखे हैं। मौलवी जी ए जान मिठा तो अगला किन्ना डिठा। असी तो एवें शिरकिया जुमले बोलने हैं। और मेरे भाई ए जान तू वेख्या कि अगले पता तो अगले जान लगना है। ए जान क्या है ए दुनिया ते धोखे फरेब का समान है। वो मेन जहान ही अगला है जिस अगले नू तू तरजीह नहीं दे रहा। मेरे वीरा मेरे पाक पैगंबर ली सलाम ने फरमाया नाराजगी लैके दुनिया तो जान वाला दखल नार जहन्नम अंदर चला जाए। जलसे भी सुनने हैं मौलवी जी अल्लाह के फजल नाल पूरे रोजे रखे ने। एक मैनू कह लगा मौलवी अल्लाह के फजल नाल पूरे रोजे रखे ने प्योर एक भी नहीं छड़िया ते तरावियां भी पूरियां पढ़िया ने। तो मैं तेरे तो तेरी माँ भी नाराज है ते रोजियां दा तेनू घटा फायदा होया। माँ तेरी सकी तेरे तो नाराज है। तू अपनी माँ नू बुलांदा नहीं अपने भरावां नू बुलांदा नहीं। रोजे मैं पूरे रख आया कि दीने इस्लाम सिर्फ नमाज रोजे का नाम है। दीने इस्लाम एक मुकम्मल साबता हयात है। पूरे दे पूरे दीने इस्लाम अंदर दाखिल हो। मेरे वीरो अगर कामयाबियां चाहते हो कुरान तद कह रहे हैं इन्नमल मुअमिनूना इखवातुन फअस्लिहू बैना अखवैकुम वत्तकुल्लाह लअल्लकुम तुरहमून। ए दुनिया दे लोगो अगर कामयाबियां चाहते हो आपस दे अंदर अपने दिल अंदरों नाराजगियां खत्म कर लो वरना अल्लाह जुल जलाल दी पकड़ बड़ी सकजे। मेरे वीरा ए दुनिया दे चंद टकियां दी खातर अपने रिश्तेदारों ते जुलम ना करया कर अपने उलमा दी गुस्ताखी ना करया कर अपने इमामा खतीबा दी बेअदबी ना करया कर अपने रिश्तेदारों नू परेशान ना करया कर। अगर दुनिया दे अंदर जुलम करेगा ज़ियातियां करेगा अल्लाह मेरी तौबा फिर मेरा तेरा पहला टिकाना ते कबर है। अल्लाह अल्लाह मेरे वीरा अगली मंजर बड़ी औखी हो। और मेरे वीरा इसे वास्ते मैं कह रहा वा डर जा कुरान कह रहे है वत्तकुल्ला अल्लाह दी जात तो डर जाओ। दुनिया दे अंदर किसी का हक ना खाओ वरना ए मेरा तेरा टिकाना कबर है। ए वेखना मेरे वीरा दुनिया दे अंदर मैं ते तू कर बनाना होए कोठी ते बंगला बनाना होए बहुत
بہت اعلیٰ نقشہ تیار کرنے آ، نقشہ تیار کرن تو بعد پھر نقشے دے مطابق اسی گھر بنانے آ، اچھی ٹائل لگانے آ، لکڑی دا کم اچھا کرنے آ، سونے دروازے تے کھڑکیاں لگانے آ۔ او بے وفا وا، دنیا دے عارضی کرن واسطے انیاں محنتاں کرنا ہے، او چلیا کدی اپنے قبر والے گھر دی وی محنت تیاری کریا کر، جس دے اندر میں تے تو رہ جانا ہے، جس دے اندر میں تے تو لٹائے جانا ہے۔ پھر میرا سلام میں جڑا پیغام دینا چاہنا، او تیرا بندے آ قبر ٹکانا، تو مڑ کے کوئی نہیں آنا، او تیرا بندے آ قبر ٹکانا، تو مڑ کے کوئی نہیں آنا، ہے تو راہگیر مسافر، او ٹر ونجن آئی ایک دن آخر، او تینوں ہتھیے دفنانا، تینوں ہتھیے دفنانا، تو مڑ کے کوئی نہیں آنا، او تیرا بندے آ قبر ٹکانا، تو مڑ کے کوئی نہیں آنا، تینوں تیرے آپن ویسل، او تیری ونج کے قبر بنیسل، تینوں تیرے آپن ویسل، او تیری ونج کے قبر بنیسل، او تینوں چھیتیے دفنانا، تینوں چھیتیے دفنانا، اسا مڑ کے کوئی نہیں آنا، او تیرا بندے آ قبر ٹکانا، تو مڑ کے کوئی نہیں آنا، میری گلا یاد کرے سو، جد کدی محفل وچ بیسو، او تینوں کہندا ربانی نو مانا، تینوں کہندا ربانی نو مانا، اسا مڑ کے کوئی نہیں آنا، او تیرا بندے آ قبر ٹکانا، تو مڑ کے کوئی نہیں آنا۔ میرے دوستو، یہ دنیا عارضی ہے، کامیابی اس بات اندر ہے، اگر کسے تو کسے دے والدین ناراض نے، خدا را معافیاں منگ لو، رشتہ داراں نال لڑے ہو، جھگڑے ہو، آپس دے اندر سلو کر لو، انشاءاللہ الرحمان عرشاں والا رب راضی ہو جائے گا، جنت دے داخلے مل جان گے۔ اللہ، جو میں گنہگار نے بیان کیتا ہے، تو صحباب نے سماعت کیتا ہے، اللہ میرے سمیت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین۔